جڑے جڑے حاکم بنے کوئی بھی ایسا حاکم نہیں آیا جن دی حکومت اینیاں فتوحات ہوئیاں ہون جنیاں فتوحات حضرت امیر معاویہ دے دور ہوئے نکیاں ہوندیاں دسیاں گئیاں نے کہ لکائیاں گئیاں سن بھی حضرت عمر فاروق سرکار ادھی دنیا تے حکومت کی تھی بے شک، لیکن جڑی باقی دی رہندی تھی اے نا لیندے نے سنی بھی ایتھے پھر مر جاندے نے حضرت امیر معاویہ سرکار دی حکومت جنہ دی 38 سال حکومت رہی، حضرت فاروق اعظم دی 10 سال حکومت رہی، فوجاں لڑدیاں رہیاں 38 سالاں وچ زیادہ فتح ہونی ہے یا 10 38 سال جو ایک بندہ مسلمانہ دا بادشاہ رہا ہے تو بندہ ہوئے غلط ہے بادشاہ کے میں رہ سکتا ہے۔ اتا عمران خان جڑا ڈنگا ہویا سی تے سائیں رات دے 12 بجے لا نہیں دیتا، نواز کہتے ہیں کوئی آٹے پہ ماردا کوئی گی پہ کردا، یعنی کہ عوام اٹھ پیندی تے اگر وہ ایڈے برے سن تے عوام بھی رولا پا دیندی بھی سانوں ایویں دا بادشاہ نہیں چاہیدا۔ نہیں بیلیو بات یاد رکھنا، حضرت امیر معاویہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جو حکومت فرمائی ہے نا وہ حکومت اللہ دے پیارے نبی نو پسند سی، ایک ایسی شان ہے جیڑی شان اللہ نے حضرت امیر معاویہ سرکار نو دتی ہے تے وہ اپنے کسی یار نو نہیں دتی نا۔ ویسے فضیلتاں جڑیاں نا حضرت ابوبکر صدیق دی شان تے سارے یاراں وچوں ود دے، تھلے عمر فاروق، عثمان غنی، شاہ علی پاک، حیدر کرار، ایویں چل دیا، لیکن جزوی فضیلت جڑی ہے نا ایک گل وچ فضیلت، وہ اس گل وچ فضیلت سرکار نے کسے نو بھی نہیں دتی جڑی حضرت امیر معاویہ نو دتی سی۔ او کیڑی نبی پاک سرکار دی پیارے زبان مبارکہ وچوں الفاظ نکلے تواڈے سامنے پیش کرنا۔ بخاری مسلم شریف دی حدیث ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت انس بن مالک روایت کرنے والے نے، آپ سرکار نے حضور پاک صلی اللہ علیہ وسلم تو بی بی حضرت ام حرام اونا دے گھر سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم آپ قیلولہ فرمانے سن، دوپہر میں سونا، چٹکو آنکھ لانی، ادھا گھنٹہ، پونا گھنٹہ، 20 منٹ، 40 منٹ، 32 منٹ، اے آپ نے باہر رکھ کے قیلولہ فرمانا کہ چٹکو آرام فرمانا۔ او آپ نے آرام فرمایا، حضور پاک دے صحابن بی بی حضرت ام حرام دے گھر نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار حضرت انس بن مالک روایت کردے نے، اے حضرت انس بن مالک اپنی خالہ حضرت ام حرام اونا دی خالہ سی، حضرت انس بن مالک حضور دے صحابی نے تے حضور دے خادم ہوئی سن، آپ دے گھر اندر ہی نوکری کردے رہنے، خدمت کردے رہنے، چھوٹے جے سن تے سرکار دے پانی پردے رہنے، خدمت کردے رہنے، خادم آپ نے مقرر فرمایا سی تے پھر آپ نے دعاواں بھی بڑیاں ملیاں، میں تو سناندہ رہنا اکثر کہ حضرت انس دی اماں جان نے عرض کی تھی، یا رسول اللہ اے میرا پتر کلا کلا ہے رہتے، ان دی شادی کی تھی تے ان دی واسطے دعا فرماؤ، ان دی اولاد زیادہ ہوئے، خاندان میں چکا لئی سرا میرے آقا علیہ السلام نے دعا فرمائی، پھر وہ کلیاں کی آپ دے پتر تے پوترے آپ دی زندگی دے اندر ہی 150 ہو گئے سن، پتر بھی تے پوترے بھی سرکار دی دعا مبارک نال 150 دی تعداد میں آپ دے بیٹے پتر پوترے آپ دی اولاد جڑی سی پہنچ گئی سی۔ جدوں آپ سرکار آخری حج فرمان گئے سن، حضرت انس بن مالک وہ 150 دا 150 ہی آپ دے نال سی، حج فرمان جدوں گئے سن نا
اور 150 دا آپ دے نال حج کرن گیا سی تے کیا شان ہونی، پورا ہی قافلہ اپنا، باپ دے پتر تے پوترے 150۔ کیوں بھائی چس نہیں؟ کیا بات ہے، اے دین دیا بہارا نہیں نے کہ اپنے تو پہلا، یہ تو اپنے کو بلائی پی گئی ہیں تو سانوں آتے ہیں بھی بال 2 ہی ہو گئے، بال ہون کو 15-20، چلو 20-25 دے ہون، بچے 20-25 دے ہون، کوئی ایس موٹے نال کھلوتا ہوئے، کوئی ایس موٹے نال کھلوتا ہوئے کہ لڑائی پی جائے منافقہ نال کافراں نال، تے کوئی آ جناب علی ادھروں پھڑے کوئی ادھروں پھڑے، انہاں نوں موٹی نہیں ہونی، نہ بھائی انہاں نہ چھیڑیا جائے بھائی، لا بھائی بیلیو آخر مان ہوتا سی نا حضور پاک دے صحابی جدو جوان بچے ہونے انہوں نکیاں نکیاں تلواراں لے دینیاں، نکیاں نکیاں تلواراں بھی کھیڈو یہ وہ ایڈے ایڈیا نے انج تلواراں نال کھیڈدیا رہنا تے ایک نے تلوار مارنی دوجے نے ڈکنی ول سکدیا رہنا، انہوں کو ذرا گیماں گوماں کو نہیں سکنا ہوتی ہے، ہوں تو وہ گیماں آ گئی ہیں منڈے سارے وڈے وڈے ایڈے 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 جوان سارے میں ویکھے نو نویں جی گیم آئی ہے وہ کی پمپ جی آدھے کہ پب جی کھڑے کی بلائیں کہ چب جی کہ خرے ایویں کر کے نہ لے وہ وڈے وڈے منڈے ایویں لگے ہون گے، وہ نال والا پاویں پٹے پیا مرے پیا انہیں سننی نہیں ہوندی بھی یہ کی کیتی جا رہا ہے، میں نے کوئی پتہ نہیں نال کو مرے مر گئے جو دے جو مرضی وہ موبائل چ لگا، او خدا دیا بندیا تے چند دن بعد تیرے کو خوش جانی ہے دولت، تے اس دولت دی قدر کر جڑی رب نے تینوں دنیا تے عطا فرمائی ہے نا ان دی قدر کر۔ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ سرکار اپنی خالہ درویت فرماندے بخاری مسلم دی روایت ہے، میرے سونے نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نو آپ دی بارے حضرت ام حرام فرماندیاں نے ایک دن سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم تیرے میرے سونے نبی نے والضحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے حامیم دے کنڈلاں والے یاسین دیاں چہریاں والے نے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، سونی زبان سرکار دی اللہ قرآن نے جڑی زبان دیا قسماں کھاندے وہ سونی زبان والے نے حضرت ام حرام فرما دیا نے کہ سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آپ سرکار ایک دن ساڑھے گھر آرام فرمان لگ پہ آپ نے قیلولہ فرمایا، تھوڑی دیر آپ آرام فرمائے پھر آپ دی اکھ کھل گئی، جدو سرکار دی اکھ کھلیے تے آپ ہس دے پیسان سرکار مسکرا رہے سن۔ حضرت ام حرام حضرت انس بن مالک دی خالہ جان آپ عرض کر دیا نے یا رسول اللہ سونیا کیڑی گل نے تانوں ہسایا، کیڑی گل دا تانوں ہسایا کہ بڑے خوش نظر آوندے جی؟ میرے آقا فرماتے نے میں اس واسطے ہسیا میں جو ستا ہوں میرے سامنے میرے رب نے میری امت دے کچھ ایسے لوگ پیش فرمائے سن، ایویں دے لوگ پیش فرمائے سن میرے سامنے جو ہوئے نے جنہاں نے ایک سبل سمندر نو پار کیتا وے، سبل سمندر نو پار کر کے ساوے رنگ دے پانی نو پار کر کے جہاد کرن گئے نے، لشکر اسلام دا لے کے کچھ لوگ گئے نے، میرے آقا فرما دے نے او لشکر میرے سامنے پا پیش کیتے نے تے انہاں دے سراں تے میں تاج ویکھنا جویں بادشاہاں دے سراں تے تاج میں او ویکھنا وا
گے جڑے نیلے پانی نو پار کر جان گے سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم نے جدوں اینے خوش ہوئے نے ہسے نے آپ دے ہسن تو پتہ لگدا سی سرکار انہاں لوکاں تے بڑے راضی نے جنہاں لوکاں نے سمندر پار جہاد کرن جانا ہے میرے سونے ویرا سمندر پانی وچ جہاد سمندر پار کر کے جہاد کرن دی فضیلت جیڑی ہے تو جاندا نہیں جیڑا خشکی دے اندر کافراں نال لڑے اون دی شان ہے جدوں اون دی شہادت ہو جاوے اون دی روح اسرائیل کڈدا وے جیڑا پانی سمندر دی جنگ لڑدا وے پانی پار کر کے لڑدا ہے میرے آقا فرمایا اون دی روح جدوں نکلن لگدی ہے رب فرماندا اسرائیل پیچھے ہو جا ایندی روح تو نہیں کڈنی او جڑا ایڈے اوکھے پانیاں وچ وی کافراں نال لڑن آ گیا ہے ایندی روح میں رب خود قبض فرماواں اللہ اکبر سیدہ طیبہ خاتون جنت بی بی فاطمہ الزہرا انہاں دی روح اللہ سونے نے اسرائیل کو قبض نہیں کروائی رب خود قبض فرمائی تے ادھر سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے سمندر پار جنگ لڑن جان گے جہاد کرن جان گے انہاں دے بارے رب سونا آندا اسرائیل انہاں دی جان تو نہیں کرنی اللہ اکبر کیا شان ہے یار کیا بات ہے کہ جتنی جان خود رب کڈے اپنے دست قدرت نال اللہ فرمائے اسرائیل تو انہی جان نہیں کرنی کیوں اس واسطے بھی انہیں اپنی جان تے اگے کڈ لئیے جدوں انہیں سمندر میں چھال ماری سی جان تے دا تے لا کے ماری سنا چھال بھی جدوں سمندر میں بڑھنا ہے تے جان دا کے لا کے بڑھنا ہے ایویں نہیں بڑھنا سرکار نے فرمایا آپ حضرت انس بن مالک کی خالہ کے گھر آرام کیتا تھوڑی دیر آپ اٹھے تے ہسے صحیح حضرت ام حرام عرض کر دیا نے سونے یا رسول اللہ اے حسن دی کی وجہ راز کی سرکار نے فرمایا میری امت دے ایسے لوگ میرے سامنے پیش فرمائے گئے نے ایسے لوگ کہ جڑے نیلے پانی نو پار کر کے جہاد کرن گے انہاں دے بادشاہ وانگو سراں تے تاج ہون سرکار نے فرمایا او لوگاں لے میں دیکھ کے ہنسیاں خوش ہویاں کہ کیا بات ہے انہاں دی شان کیا ہے حضرت ام حرام عرض کر دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا دعا فرماؤ سونیا دعا کری او جڑے سمندر پار جہاد کرن جان میں بھی انہاں وچ شامل ہو جاواں اے بیبیوں کے دعا بھی کروا دیے سرکار کو دعا کروا دیے بیبیاں دیے یا رسول اللہ سونیا میرے واسطے دعا کر دیو جنہ واسطے تسی خوش پہ ہوندے جے جندے واسطے اللہ دا رسول خوش ہو جاوے ان دی شان تے مقام نو کون جان سکدا ہے اللہ دے رسول راضی ہوندے پے ہسدے پے میرے آقا دی بارگاہ عرض کر دیاں نے یا رسول اللہ دعا فرماؤ انہاں لوکاں وچ میں بھی داخل ہو جاواں سرکار نے فرمایا آپ نے انہاں واسطے دعا فرمائی سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں واسطے دعا فرمائی تے پھر آپ سو گئے دوبارہ پھر آپ لیٹ گئے توجہ کرے علی آپ جدو جاگے پھر مسکران دے اومے ہس دے پہنے اومے سرکار ہسے نے ہمیں حضرت ام حرام عرض کر دیا یا رسول اللہ ان تو انہوں کیڑی شہ نے ہسائے ان کیڑی شہ نے تو انہوں ہسایا وے میرے آقا فرمایا میری امت دے کچھ ایسے لوگ میرے تے پیش کیتے گئے نے
پیش کیتا گیا وے ایک لشکر اور ایویں دا او میرے سامنے پیش کیتا گیا وے او سمندر پار جہاد کرے گا یہ پار اور کر کے جہاد کرے گا میرے آقا دی بارگاہ حضرت حرام کر دیا یا رسول اللہ دعا فرماؤ میں بھی اونا وچ رل جاواں سرکار نے فرمایا نہیں تو اونا وچ رلنا نہیں پہلے وچ رل جاویں گی جیڑا پہلا لشکر جاوے گا اودے وچ رلیں گی دوسرے وچ نہیں کملی والے آقا سرکار نے فرمایا وے ان اوہی حضرت حرام پاک ان بات یاد رکھ لینا ایک ہی بی بی پاک ہوئی ان کیڑا لشکر سی جنوں ویکھ کے اللہ دے نبی حال حکومت ابو بکر صدیق دی نہیں آئی حال حکومت اسلام والیاں حضرت ابو بکر دی نہیں پہنچی حضرت عمر فاروق دی حکومت والی نہیں آئی حضرت عثمان غنی دے 12 سال والی نہیں آئی حضرت عمر دے 10 سال کٹ تے 12 حضرت عثمان دے کٹ لے 6 شاہ علی دے کٹ لے تے 2 حضرت ابو بکر صدیق دے کٹ لے 6 مہینے حضرت امام حسن دے کٹ لے اینے سال پہلا اللہ دے نبی نے خبر دے چھٹی ہن ایک نو نغمہ تغمہ ملے آوے اینی شان والا کون ہے جنوں وے سرکار 40-45 سال پہلا آپ ہس بیسن وہ لشکر پیش فرمایا سی بیمان ملنگاں دے حضرت معاویہ دی شان کوئی نہیں حدیثاں دے اندر آویز یار بخاری کھول آنا بخاری کھول مسلم شریف کھول بخاری کو بعد مسلم دا درجہ اللہ دے پیارے نبی سونے مدینے دے تاجدار نے فرمایا اودو آپ مسکرائے سن جو جن دے واسطے آپ مسکرائے سن جن دے واسطے ہنسے سن او ہستی کون اے سارے حضرت ابو بکر صدیق دا زمانہ آیا اے خشکی دیاں لڑائیاں ہوندیاں رہیاں تری دی لڑائی نہیں ہوئی سمندر پار لڑائی نا ابو بکر صدیق دے زمانے وچ ہوئی ہے 2 سال دا زمانہ حضرت ابو بکر صدیق دے اندر اے تری والیاں نانا سمندر پار لڑائی ہوئی نہیں حضرت فاروق اعظم دے 10 سالاں دے اندر خشکیاں دیاں لڑائیاں ہوئیاں نہیں اے سمندر پار ہوئی نہیں حضرت عثمان پاک دے 12 سالاں دے اندر اے خشکیاں دیاں لڑائیاں آنے دروے حضرت عثمان پاک دے دور اندر جدو دور حضرت عثمان دا آیا وے حضرت امیر معاویہ سرکار انہوں حضرت عثمان غنی دے نیب سن خلیفے دے نیب ایک خلیفہ ہوندہ ہے بادشاہ ہوندہ ہے ایک نیب ہوندہ ہے حضرت امیر معاویہ سرکار انہوں نیب سن حضرت عثمان پاک دے دور مبارک دے اندر انہوں آپ شام دے نیب سن شام دے حاکم سن کون حضرت امیر معاویہ سرکار آپ نے عرض کی تھی حضرت عثمان غنی دی بارگاہ دے اندر یا حضرت سانو اجازت دیتی جاوے اسا سمندر پار جہاد دے جانا ہے سمندر پار جہاد دے جانا چاہتے ہیں حضرت عثمان غنی نے اجازت فرمائی ہے حضرت امیر معاویہ سرکار نے اس دھرتی دے اندے آنا نا اپنے امت حضور دی امت دے اندر سب تو پہلا جڑا سمندر وچ چلن والا بیڑا بنایا سی او شان حضرت معاویہ پاک دی حضور دے کسے صحابی نے پہلے اجازت کام نہیں کیتا ساریاں کو پہلا آپ کو اجازت دیتی گئی حضرت عثمان بکر دے خلیفہ سن حضرت امیر معاویہ نیب سن حضرت امیر معاویہ سرکار آپ نے پہلا لشکر سمندر پار بیڑا بنا کے اور سبز پانی دے اندر آپ نے بیڑا ٹھلیا سی جیڑا بیڑا ویکھ کے اللہ دا رسول پہلے ہسیا سی
دی عثمان پاک کا دور سی خلافت آپ دی حضرت معاویہ پاک نے اجازت دی حضور سانو اجازت دو مہربانی فرماؤ اساں لڑنا چاہنے ہیں سمندر پار کیڑی لڑائی اے قسطنطنیہ والی اے جڑا قسطنطنیہ جڑا فتح کرنے واسطے حضور دے صحابی سمندراں وچ پا دتیاں دی بیڑیاں پہلی بیڑی سمندر وچ پان والا حضور دی امت وچوں حضرت امیر معاویہ سرکار تے سرکار اس بیڑے لے ویکھ کے کنے سال پہلے پہ مسکراندے تے جنہاں دے گھر سرکار نوں ایک خواب آیا او بی بی پاک حضرت ام حرام عرض کردیاں نے سونیا دعا کرو میں انہاں وچوں ہوواں سرکار نے فرمایا تو انہاں وچوں ہوویں دوسری بار پھر آپ کو خواب آیا پھر آپ ہسے پھر بہایا گیا لشکرے میں آپ حضور کے نشانے ہونا ہسایا آپ فرماندے نے پھر اومن ایک لشکر بہایا گیا یا رسول اللہ دعا کرو میں انہاں وچوں ہوں سرکار نے فرمایا انہاں وچوں تو نہیں ہونا بولو نا اچھا سرکار پہلے نسی بیٹھے نے حضرت ام حرام پاک بی بی او پہلے لشکر وچ گئیاں تے پہلے لشکر وچ ہی ہلاک ہو گئیاں پہلے لشکر دے اندر ہی انہاں دا وصال شریف ہو گیا تے پتہ چلیا سرکار ویکھ رہے سن بھی دوسرا جدوں لشکر جانا ہے اودوں تو دنیا تے ہونا ہی کوئی نہیں تا سرکار نے فرمایا پہلے تے ہے دوجے وچ نہیں پہلے وچ ہے تے دوجے وچ نہیں سرکار نے فرمایا اودوں واہ نجدیہ بے ایمانہ آندا ہے سرکار نو علم غیب کوئی نہیں اللہ جے دے تے پھر ہوندا ہے میں کہ سونیا ایک گل تے دس یا ہے جو جبریل ہی آن کے ہر گل دسدا سی اون تے نبی نو نہیں سی پتہ لگدا میں کہ اے سرکار نے پوچھیا سی جدوں بی بی اور پوچھیا بھی میں پہلے لشکر وچ یا رسول اللہ دعا فرماؤ میں شامل ہو جا سرکار نے فرمایا ہو گئی یا رسول اللہ دوسرے لشکر وچ فرمایا نہیں اے جڑا سرکار ویکھ رہے سن اے جبریل نو پوچھ کے دس رہے سن بولو تے صحیح یار اودوں سرکار نے جبریل نو پوچھیا کہ دس اے جبریل اے بی بی دے حالات آਉਣ والے وقت وچ کیویں دے ہونے نے نہیں اے چلیا ہن دس او لشکر پہلا سمندر پار لے کے جان والا کون سی حضرت سیدنا امیر معاویہ سرکار سن سرکار پہلے ہس رہے سن پتہ چلیا آج جڑی فضیلت حضور نے اپنے یار معاویہ نو دتی ہے نا جزوی فضیلت اے سارے یاراں وچوں کسے نوں نہیں لبھی اے جڑی فضیلت سی سمندر سبز پانی دے وچ جا کے پار کر کے جہاد کرن والی اے فضیلت جڑی حضرت معاویہ دے حق وچ آئی ہے تے انہاں دی شان وچ آئی ہے اللہ وعدہ لا شریک مولا سونے نے حضرت امیر معاویہ سرکار نو اوہی شان کوئی فضیلت ہن آندا یار حضرت معاویہ دا نام لے کے سرکار نے شان نہیں بیان کیتی نہیں گل پیچھے رہ گئی جدوں سرکار پہلے 40 سال یا 35-50 سال پہلے آپ سرکار 25-30-35 سال پہلے دیکھ رہے بھی لشکر آئے گا اندر ویکھ کے بڑے خوش تے راضی ہوئے نے تے سرکار نو تے پہلے مخایا گیا ہے بھی او لشکر پھر لے کے گیا کون سی اب ایمان شان لبڑی ہوئے تو لب جاندی ایک منٹے چ او لشکر جیڑے لے ویکھ کے سرکار ہسے سن او لشکر لے کے سمندر پار پہلا کون گیا سی حضرت معاویہ سرکار تے جیڑا لشکر پتہ چلیا اے لشکر اللہ دے حبیب نو بڑائی پسند ہے سرکار کدی کدی ہسدے سن سرکارے دو جہان کسے بڑے گھٹ بندے ہسدے ویکھے آپ دی مسکراہٹ تے ویکھی ہسدے گھٹ بندے نے ویکھے آپ کدی کدی ہسدے سن تے سونیا جندے واسطے آمنہ دا لال ہس پوے ہیں وہ شان پھر ایڈی وڈی ہونی ہے نا وہ
پیار نو عطا فرمایا۔ اور بے وقوفا تو جاندا نہیں ہے حضرت امیر معاویہ سرکار دی شان نو کون ہے؟ حضور دی امت دا کی لگدا ہے؟ چلیا آپ دی ہمشیرہ سیدہ ام حبیبہ میرے نبی پاک دی پیاری بیوی تے مومنہ دی ماں ہے۔ حضرت معاویہ پاک دی ہمشیرہ میرے نبی پاک سرکار دی بیوی یزید دی سکتی پپی سرکار دی بیوی یزید نو برا کہنے اگر گال گول نہیں کٹنی، ہاں یزید نو غلط کہہ دینے انہوں بھی غلط جنہ شریعت نے آکھے اور نہیں کہنا ہے، اپنے کولوں کفر دا فتویٰ نہیں لا دینا بھئی یزید کافر سی، نہیں ساڑھے مذہب اسلام دے کسے امام نے بھی یزید نو کافر نہیں لکھیا، یزید نو فاسق فاجر ظالم لکھیا، فاسق فاجر ظالم جو ساڑھیا امامہ نے لکھیا سب اوہی آکھاں گے۔ فاسق فاجر انہوں آندے نے جیڑا اسلام میں کوئی جرم کرے ایسا گناہ کرے جیڑا مثلا کہ کوئی کم نماز چھڑ دیندہ ہے، کوئی شراب پی لیتا ہے، کوئی عبادت کام کرتا ہے، وہ گناہ کرنا فاسق فاجر ہوتا ہے۔ سمجھ آئی نا بات میں؟ اللہ تعالیٰ جل شان بے وہ پھر کی لگے سرکار دی بیوی ساڑھی لگی ماں تے حضرت معاویہ سرکار ساڑھے لگے ماموں، بولتے صحیح نا حضور دی امت دے ماموں لگے سرکار دی بیوی ام حبیبہ پاک اونا دے جدو پائی ہوئے تے ام حبیبہ پاک ساڑھیاں ہوئیاں ماں تو کون انکار کرے، رب دا قرآن آندہ ہے سونیا تو اڈیاں بیویاں مومنہ دیاں ماں نے، بولتے صحیح اب بولو سونیا اللہ دا قرآن آکھے سونیا بیویاں تیریاں ایمان والے دیاں ماں نے تے سجنہ حضرت ام حبیبہ سرکار دی بیوی مومنہ دی ہوگی ماں، اما عائشہ صدیقہ سرکار دی بیوی ساڑھی ہوگی ماں، جیڑا مومن ہو رہے گا انہاں دیاں ماواں حضرت اما حفصہ پاک حضرت فاروق اعظم دی بیٹی سرکار دی بیوی ساڑھی ماں۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں اسی میں نہیں کہہ رہا، رب دا قرآن آتا ایمان والے دیا سونے جڑیاں تیریاں نکاح وچ آ گئیاں نہیں وہ ایمان والے دیا ماما نے، ایمان والے دیا تے جیڑا ماں نو گالاں کڈے او حلالی ہوئے، ہاں ماں نو گالاں کڈے ڈالا بیلیاں اوندے جاندے دا ہونا ہے، وہ حلال دا متفق نہیں ہونا۔ اما عائشہ صدیقہ دے بارے جڑا بکواس کرے حضرت ابو بکر صدیق دی بیٹی ہوئے، ادشان دا لاڑا ڈھکیا میرے صدیق پہ پوچھو رسول پاک تو قیمت صدیق دی، پوچھو رسول پاک تو قیمت صدیق دی، نہیں جاندا عظمت صدیق دی، نہیں جاندا زمانہ عظمت صدیق دی۔ میرے نبی دے یاراں دی عظمت اوے ملنگوں کی پتہ ہوئے پوٹی پین والے کی پتہ، میرے نبی دے یار سرکار دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے حضرت معاویہ
اٹھائے میرے مرشد کریم حضور خواجہ محمد شفیع لجپال نے اٹھائے ایک تجدید تے انہوں نے فرمائی کسی کو طاقت نہیں آئی اج بڑے بڑے مولوی حضرت معاویہ پاک دا نام لین لگیا ڈر دے نے چلے جنہاں نال سرکار دی رشتہ داری ہو جاوے جنہاں نال سرکار دی رشتہ داری ہو جاوے انہاں دے نال لین تو ڈری نہ اگر اس جہان وچ عزتاں چاہنا ہے رب پتر دے وی اوندا نام معاویہ رکھ چھوڑی رب پتر دے وی اوندا نام رکھ دے وی علی حسن معاویہ علی حسن معاویہ یا معاویہ حسن رکھ دیں یا معاویہ حسین رکھ دیں یا حسن معاویہ رکھ دیں یا حسین معاویہ رکھ دیں تاکہ پتہ چلے میرے نبی دے غلام حضور دے یار دی شان اس صدی دے اندر تجدید فرمان والے انہاں بیمانہ نے حضرت معاویہ پاک دی شان تے انج پردے پائے نہیں پر آپ اتنا میرے آقا علیہ الصلوۃ والسلام جنہاں دیاں شاناں اللہ دا رسول بیان کرے انہاں دیاں شاناں کوئی گھٹا سکدا نہیں اور جنوں رب علم دے انہوں کوئی مٹا سکدا نہیں جنوں رب مٹاوے انہوں کوئی اٹھا سکدا نہیں آلہ مسلمان ویرا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام سردار نے فرمایا مولا حضرت معاویہ پاک دے بارے میرے آقا فرما دے معاویہ نو ہدایت والا بنا دے ہدایت دین والا بھی بنا دے سونے ربا انہیاں دعاواں حضرت امیر معاویہ واسطے کیتیاں نے او تو جاندا نہیں شان کڈن والے تے نکی دی گل تو کڈ لیندے نے تے بغض کڈن والے سیانے آندے نے مکھی سارا جسم چھڈ کے اے سارا جسم چھڈ کے زخم تلاش کر دیے ایویں جدا نفذ کتا ہوئے وہ ساریاں نیکیاں تے شاناں چھڈ کے وہ غلطیاں تے عیب تلاش کر دیے چلے آؤ یاراں وچوں عیب نہیں لبھی دے یاراں دیاں نیکیاں بیان کری دیاں نے او سجنا نے عیب نہیں کڈی دے میاں صاحب فرماندے نے محبوباں
مولا علی بھی کھر بیٹھے سن تواڈے ورگے چیلے چمچے جڑے منافق سن انہاں جا کے ادھروں پتی انہاں کیا متا رل کے بہ نہ جان انہاں تلواراں چکیاں تے جا کے مولا علی تے لشکر چ مارنیاں شروع کر دتیاں اے منافق ادھر اٹھے تے انہاں ادھر لشکر چ مارنیاں شروع کر دتیاں لڑائی شروع ہو گئی ایویں تے منافقاں لڑائی کرائی ہمیشہ نبی دے یاراں وچ جدوں بھی لڑائی ہوئی اوے بیڑیا تیری تے تو تے میں تے اج بھی ہو جاندی ہے تیری بھراواں نال بھی ہو جاندی اے چاچیاں بابیاں نال بھی ہو جاندی ہے کی خیال ہے تیری لڑائی ہوے تے تینوں کافر آکھاں گے آندا اوے نا نا او چلیا تیریاں بھی لڑائیاں ہو جاندیاں نے ایک ذاتی لڑائیاں نے ایک نبی دے دین واسطے لڑائیاں نے آپ ایک صحیح بات سمجھی اوے انہوں بھی ذاتی نہ آکھی یاد رکھنا اوے مسلمان بھائیاں اوے حضرت عثمان پاک دے فدیے وچ سارے شہید ہو گئے نہیں اللہ دا پیارا بندہ جو حضرت عثمان غنی جو شہید ہوئے سن آپ نو بے لوس جناب والا آپ سرکار دا خون ایویں رہنا گیا سی او ایویں نہ لوکاں نے بے دردی نال پیاسا رکھ کے شہید کر چھڑیا انہاں بے وقوفاں تے بے ایماناں منافقاں لوگاں نے ہن ادھر ویکھنا اوہی بندے سن جنہاں نو حضرت عثمان پاک پیار دیندے سن انہاں ہی آن کے آپ نو شہید فرما چھڑیا ہن کیویں آکھے گا بھیڑیا ادھر ویکھو تے نال رہن والے کلمے پڑھن والے سن او کلمے پڑھن والے حضرت امیر معاویہ سرکار نال لڑائی کر لین حضرت عثمان غنی نو شہید کر لین مولا علی سرکار دی صف وچ آن کے بیٹھ جان تے کچھ ہوندا نہیں حضرت معاویہ پاک سرکار نے دروی آپ سرکار دی شان لبنی ہوئے تے نکی دی گل تو لب جاندی ہے مولوی صاحب کیویں میں کیا گل سنی جب نبی پاک سرکار دی دنیا تے ولادت شریف ہوئی آپ دی دنیا تے آمد ہوئی ہے اما آمینہ پاک نو اینا نور نکلے آئے آپ دے جسم شریف دے وچوں خارج منی نور نور دیا برکتاں دے نال آپ نے ملک شام دے محل ویکھ لے سن ملک شام دے محل ویکھے مفسرین بیان فرماندے نے محل دے ہور بھی ہے سن ملک شام دے کیوں بخائے گئے سن دسیا رب سونے نے آمینہ کہ جے تیرا شہزادہ جڑا دنیا تے تشریف لے کے آئے اے ایسا دین دا جھنڈا لائے گا ایسی حکومت اسلام دی قائم کرے گا کہ کیسر و کسرا ملک شام دی اس وقت سب کو بڑی بادشاہی سی رب سونے نے او محل بکھائے دسیا آمینہ اینا محلہ تے بھی جڑا تیرے گھر شہزادہ آیا وے نا محلہ تے بھی ہوتا قبضہ ہو جانا ہے اینا محلہ تے بھی قبضہ تیرے شہزادے دا ہوئے گا تا محل شام دے وقائے سن سونے امیرہ ذرا میں نو دس دے صحیح شام دے محلہ تے قبضہ کنے کیتا سی اب بولتے صحیح او شام نو فتح کنے کیتا کون فوج لے کے گیا سی کون لشکر دا امیر بنیا سی کون اوتھو دا حاکم بنیا سی کون گورنر بنیا سی او کنے جا کے شام دے ادھر جھنڈا لایا سی ہر زبان میں جو لفظ نکلے گا معاویہ
معاویہ میرے استاد محترم فرماندے نے شاہی ماموں دی ہے مدنی دی شاہی سجنا شاہی ماموں دی ہے مدنی دی شاہی مدنی دی ماموں دی او جو حضرت معاویہ پاک امت دے ماموں لگ دے جی اونا دی شاہی ہے آمنہ دے لال دی اوہی شاہی ہے اما آمنہ نو خائی نہیں سی شاہی ماموں دی ہے مدنی دی شاہی سجنا او تائیوں آمنہ نو رب نے وخائی سجنا شاہی ماموں دی ہے مدنی